آکھے حلیمہ ہویا کمال اے، آکھے حلیمہ ہویا کمال اے، جیہدا مُل ای کوئی نہیں اوہ ملیا لال اے، جیہدا مُل ای کوئی نہیں۔ اوہ ہتھ کھڑا کرے جیہڑا من گیا کہ میرے آقا دا مُل ای کوئی نہیں۔ ہاں، جیہدا مُل ای کوئی نہیں، اوہ ملیا لال اے، جیہڑا سب توں سوہنا اے۔ میں ہتھ اُتے جانا گا، تیرا وی جانا اے۔ جیہڑا سب توں سوہنا اے، جیہڑا سب توں سوہنا اے، اوہنوں لے کے آئی آں، اوہنوں لے کے آئی۔ فیر ذمہ داری لینا ذرا، بزرگاں نوں کجھ نہیں کہنا۔ تے بزرگ وی اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے۔ اماں کہن لگیاں، میرے ول توجہ۔ ہسدا تے ہوندی سجری سویرے، ہسدا تے ہوندی سجری سویرے، اوتھوں چن چمیندا جتھے رکھدا پیر اے، اوتھوں چن چمیندا جتھے رکھدا پیر اے، جیہڑا سب توں سوہنا اے، اوہنوں لے کے آئی آں، اوہنوں لے کے آئی آں۔ آکھے حلیمہ ہویا کمال اے، جیہدا مُل ای کوئی نہیں۔ جیہڑے کھڑے نیں، جیہڑے بیٹھے نیں، اماں حلیمہ سنا رہیا۔ آلے بھائی، توجہ کرنا ذرا۔ اماں دے گھر اپنے بچے وی ہن تے حضور وی ہن۔ تے کہن لگیاں، اس وچ تے سکیاں وچ ونڈ نہیں کیتی، اس وچ تے سکیاں وچ ونڈ نہیں کیتی، ایہنوں ساؤن لگیاں کدی کنڈ نہیں کیتی، ایہنوں ساؤن لگیاں کدی کنڈ نہیں کیتی، جیہڑا سب توں سوہنا اے، اوہنوں لے کے آئی۔ شعر رہ گئے تن، دو حسین تے اک علی دا۔ جیہڑا حسین بے تاب ہو کے سننا چاہندا، چکو سبحان اللہ کولے میں۔ حسین۔ میں حیدر دا جایا۔ تھوڑا جیہا بیس گھٹانا ذرا۔ میں حیدر دا جایا، حسن میرا بھائی، ہے ہمشیرہ زینب تے اماں بتول اے۔ اگلے مصرعے تے ہتھ چکنا اے۔ ہاں، میں اکبر دا بابا، میں غازی دا مولا، میرا ناں حسین تے نانا رسول۔ شاہ جی، بہت بڑا قصیدہ۔ حضور، توجہ کرنا ذرا، پہلا شعر مولا حسین بولے۔ اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا، میرے نال بچڑے لڑن میں نہیں آیا۔ تساں نال لشکر، میرے نال اصغر، اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول اے۔